وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِن ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ. یو حصہ دریسی اولنے باب ختم شو. دری آیت نے دری حصے دویم باب دے اور چلی گی دایو سلی خیات پوری پاری پوری بدائی چلی دری خلاصہ سدا دلیل نقلی پیش کی دے ابراہیم علیہ السلام نا دارنگی رسول میاد یعقوب علیہ السلام و انبیاء ونا دسل پارا ترغیب ورکی بنی اسرائیل ہوتا د پارا د قبولیت د ملت ابراہیمیہ اغا ملت ابراہیمی سدائے لوی جسرے ادارے سے کعبہ بقبلین اور ادارے سے آخری رسول جرے خاتم النبیین دا حق رسول لے دالوی مقصد نہیں پا ملت ابراہیمیہ کی سرد توحید نہ اور ثابتی با قمقتیا داغچا چدا ملت ابراہیمی سو نمانی دلینا مخڑے دایو مجملہ خلاصہ اور آئین رسول وہ امور متعلقہ ذکر کی دے سرا وګوره په واقع ابراہیم علیہ السلام کی دری غټي خبریں یودار ابراہیم علیہ السلام کعبہ جوړ کړی توحید د پاره چې توحید اعمال بدل تکی دویمدار چې ابراہیم علیہ السلام د آخري نبی د پاره دعا غوښتله ده دریمدار چې ابراہیم علیہ السلام او یعقوب علیہ السلام په توحید باندې وصیت کړل اے یہود و نصارا اے مشرکین عرب تاسو دې دروړو نه خلاف یې اسی دعوے کوي چې موږ په ملت ابراهیمی دا دائم غلط دي بیا پرې کې موږ تفصیل پیش کو ہر آیت د پر عنوان پکار دے ہر آیت موږ دې کې اول ذکر کی پنځه امور اول عظمت د شان د ابراہیم علیہ السلام قدری امور سرا دا باولایت کی عزیز ابتلا دویم اور پسی عظمت شان د کعبے اید پارا مندری اموری دریم دعا د ابراہیم علیہ السلام ذکر کی د اہل حرم د پارا دا مستقل دعائی سلم دعا د پار د قبولیت اور د پار د تثبت په دین اسلام باندې پنځم دعا ذکر کی په بار د خاتم الانبیاء صلی الله علیه وسلم کې پس داین بیا زجر ورکی په صفات سوک چې دا ملت ابراهیمیہ نه مانی نه مخړی بیا ذکر کی وصیت د ابراہیم علیہ السلام اور یعقوب علیہ السلام په دین توحید بیا غین رسم ہوئے وہ خباثات د یہودیان وہ امور متعلقہ برائے ذکر کی سبا سوالوں جواب نہیں سبا سی خباثات دی اول سوال بریسی افتراب کی یعقوب علیہ السلام پر بعض وصیت کی دویم فخر کی پامل د مشرانو دریم دعوت کی دین باطل تا سلام عقیدہ دائی مخالف دا عقیدہ اصلینا وداغی او جواب سوال پنځم رد وی ددی په رسم باطل په باب د رنگ کې صبغت الله پغم رد په محاجه کولو کې په باب د توحید د الوهیت او حال دار چې توحید د ربوبیت مانی وم سره نسبت د دین باطل نے ابراہیم علیہ السلام اور نور انبیاء ہوتا آخر کی بیام زجر دے پداو د نجات عمل د مشران ہم ویلو چې دا خباثات چې دی بیان دل تردید ہے رسنو ہم لګ راضی
دا ټول اصل کې سبب او دپار د انتقال من الخلافت والنبوت من بنی اسرائیل. نو دارنگی واقع ابراہیم علیہ السلام ذکر کی والے دام ثابت ہے کہ دعا دے ابراہیم علیہ السلام سبب دے دے پارا کہ اللہ خلافت و نبوت د بنی اسرائیل نواغست بولے اگر دعا وختلے وکنا آخری نبی دا پارا نہ یہود و نصارا بانے دا دے ابراہیم علیہ السلام دلیل نقلی پائی بانے دلیل الزامی دے بولے یہود ماغمانا نصارا ماغمانا مشرکین مکم آغا مانا چمون خدا آغا اولاد ہمگا بدین حنیف بانیو نوزکا بڑے ٹول بانے الزام کئی چتاسو دا پلار اخپل نک خلاف ہو لکھا ہے. نو بڑے کی بیاول آیات وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ رب دایت خدا مختصر دا ہے بنی اسرائیل بان اللہ تعالی ابتلاگانے اکڑیم ولی الذین انعمت علیکم فضلتکم دا ابتلا لگا لیکن آگی ناشکری کرے نا اور ابتلا اللہ تعالیٰ پہ ابراہیم علیہ السلام کڑے ہوا لیکن آگا پاس شیر آگا ممتاز پاس تھا ممتاز بیایت اولا کی عظمت شان ابراہیم بالطرق الثلاث شان ابراہیمی اگو رہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ دا یو شان دویم دے انی جاعلک للناس اماما دریم دے ومن ذریتی تدرو امور دی داد عظمت ابتلا سے مخیر بلا مانا منکڑے وا بلا اصل کے علم دا حقیقت تو ہوئی حقیقت کار کول نو پہ امتحان کی رسڑی حقیقت کارشی کا عند الامتحان یکرم الرجل و یوحان مقامات کی ہوئی گا سڑی حقیقت معلوم شی اس در ابتلا نسبت کل اللہ تکی کا اللہ تعالی ابتلا کی نے ابتلا سمانا اللہ تعالی حقیقت کار کئی ددی سڑی چاہتا دی سڑی تا دے خلق ہوتا اللہ ابتلا دائی لنبلوکم ویکم احسن عملا التمانم داکو لنبلوکم دے پارش ساس حقیقت کارکم کہ کم یو خیستہ عمل والا ہم گا انسانان شکل ابتلا و امتحان اخلوز طالبان نہ اکثریت دائی چی مونگا حقیقت نہ خبر نہیں نمونگا زان پوئے کو چرا دا طالب کار کی او کنے کی تکڑا دے او کنے دے دا اللہ ابتلا و دا بندے ابتلا کی فرق دے صفات کی فرقی کا ندام پائے فرق بینا ابراہیم مفعول ربہ فاعل او کلچ امتحانوں کو پہ ابراہیم علیہ السلام آنے دا غر رب کلم مفعول کی اہمیت انہوں آغا مقدم کری یہ دا اہمیت ویا رضی ابتلا خواہ رب کرے بڑے رو کسانے کرے لیکن دیدہ کہ آغا ابتلا مقصد دا چکم پہ ابراہیم شیدہ دیو جنہ مفعول مقدم راوڑا پس فشیوانی ابتلا کرے بے کلمات پیسو کارونو فاتمون آغا پورا پورا دا کرل اتم مانو کے اداہن تامات اتم مدا مانو چی پورے کڑل ولی نمگڑی اسا نہ مرادہ پورا پورا ادا کرل ابراہیم بارک ماوردی ابن عطیلی کی چدا اصل کرے پا اب رحیم مہربان پلا بڑے کی وجہ سریانی عربی اصل کے اول سر مطابق شل بعض تاریخوں کی لکلی
ابراہیم تا مکنے عبرانے کے اصل کے ابرام ویلے کے دے ابرام اور دا اندوانو پجب کی آغت برہما ہوئی برہما لاغ عبادت کی کا گویا کہ آغی دا ابراہیم علیہ السلام عبادت کی ہاں مشرکین عرب ہم دا سکڑو حدیث گرائی دا ابراہیم و دا اسماعیل علیہ السلام بلکہ اور سرد مریم علیہ السلام دائی شکل نے جو کرو ادوا حدیث لی دیو حدیث مانا دارا پا دیوالو نے جو کرو لکا فوٹوگان چی ورتا ہوئی تصاویر ورتا ہوئی حکم کو نبی صلی اللہ علیہ وسلم فتح مکہ کی داروان کے نو دارنگی دادی بوتان جو کرو مجسمی بار رئیستلو نو ادامات کے دادا سے ابراہیم نے دبن اللہ تعالی امتحانوں کو بیسو کارونہم بکلمات فاتمہن سورہ نجم کویلی موسیٰ علیہ السلام و ابراہیم علیہ السلام ابراہیم علیہ الذی وفا دے امتحان پورا اور کرے کنا مکم ویلو قرآن کریم اور دارنگے احادیث کے عام دا کلمتن اور دا کلام فرق نہ کرے دا اصطلاح خرس جب جوڑا شعر راشی کلمہ مفرد تے کلام جملے توئے قرآن کریم کی لفظ دا کلمتن پمان دا مفرد بانی دا سخاص نہیں جو مفرد دا پار دا خام خارش کلمہ کلام تم ہوئی جملے تم ہوئی بلکہ کارون تم ہوئی نام لفظ دے تا عرص ابن حاجب دی بیا تاریوان لسرخ ہو گئی یہ تعریف اکڑے دی پکی لگ گیا ہے ماں تے استاد ہدایت تو نہ ہو شور کرے تقریباً 3 میشتے الکلمتوں کے ہم تیرے کرے بیا گو بس کافی تاجت نشتا ما واقعی نشتا ہوتا تجت کا نہ دما انہماک منی پیو علم کے کیا اصل مقصد تی پاس شیویا تو دعا کلمہ مراد دا چکم تا اللہ کلمہ ہوئی آدھے کلام اللہ قرآن کریم کی دا مادہ کاف لام میم دا اوٹک دا داتو کرت ذکر لفظ دا کلماتوں نے سوالس کرت ذکر کرے پا پینزو مانو مانے پینزم اصداقات یو کلمات میں لکھی دعاگان ہوتا ادی صورت کے مقتدر شو فتلق آدم من ربی کلمات کلماتی جملے دعا دویم کلمات اعمال طویل قدی آیت کی دریم کلمات دا اللہ وعدو توی وعدے دا اللہ سید اللہ کلمات اب سورہ انعام سلور ارشاد کرا دی سلورم کلمات قرآن طویل سورہ کاف سلی ارشاد کی لا مبدل کلمات اللہ من للقرآن پینزم کلمات دا اللہ تعالی علمون و دا صفتنا ما نفذت کلمات اللہ سورہ کاف یوسنہ کی دیدے کی کلمات چیری دری مبارک اقوال دی ڈیر ابن جریر ابن کثیر وغیرہ ڈیر سے اقوال اللہ جمع کری اگر ٹولے دا عبداللہ ابن عباس نہ مختلف سندون سر نقل کری ذکا وہ باب دا تفسیر کی دا کہ عبداللہ ابن عباس نے یو قولم نقلی بلم نقلی بلم نقلی دیکھیں مابین کی تعارض نشترے نو کلے چی تفسیرات کی تعارض نہیں نو ہر یو بمگا منو ہر یو یا لفظ دے ٹول تو شامل لے کر آسنگ رہے یو دے کلمات اللہ نے مرادی مناسک دا حج مناسک ابراہیم نے شورو کر ارے نا مناسک انارو سراجی دویم پینز سنت اغلی پسر کی اور پینز سنت دی بنور بدن کی
آخر سنت دا انبیاء ہم دی گا بریت قینچی کول مزمزہ کول استنشاق کول مسواک کول دویم پینزہ سنت اغلی پسر کے اور پینزہ سنت دی بنور بدن کے آخر سنت دا انبیاء ہم دی گا بریت قینچی کول مزمزہ کول استنشاق کول مسواک کول د سر ویخت پریخی کنا وہ چھوٹے ہوئے طالبان پریخی ولیکن سنت پکیدارے چی مفرق بئی مینس کے بے لارو باسے داری چی نو باسے دیتا پختانہ دیتا میان انگریزے سر ہوئی تو انگریز سر انہیں پریخی ابھی علامی سر تورم گد نہ مفرق شرے دا سنت الانبیاء دے ابراہیم اسلام سنت دے حدیث دا بخاری کرائی زمان نبی اول پکیمینس کی کرخ نہیں استا تقسی برا پریخ والے خلاف قول یہودیان دا نہ مشرکین عربنا لیکن رسول اللہ تا حکم کو چنا سنت ابراہیمی خدا رے چمینس کی کرخ و باسا دا بری سنن ابراہیمی کی داخل اور پنزو پا بدن کی نکونا پرے کول نام لانے اختلر کول ختنہ کول رخونا اختلر کول سنجا پو بو بانے لسمون اوبل حدیث مسلم کشمیر لی اغدا مخکنی امور دی اکثر حدیث دا صحیحین کے پنزے تے فطرت ویلی اور سنت عمر تیلی ندی کلمات کے دوم داخل لی شدا کواغ کول بل تفسیر دانے چھ مراد ددی نصری صفات المومنین فی القرآن سورہ توبہ کی اوسط دولس کی اللہ صفات سورۃ مومنون داول نہ ترنہا پورے وہ صفات سورۃ معارج کی دویشتمنا سلور دیرش پورے آئے کہ وہ صفات سورہ احزاب پنزہ درشات کی اللہ صفات دا ٹول اصل کی دیر صفات بحسب تکرار دا صفتنا دا مومنانو سمد دو اے صحابو دا صفتنا دا ابراہیم علیہ السلام دی تسممدہ کوئے دی دوی صفات المومنین نور مائد ایت کنشتا رس موسوعہ قرآنی کی مادہ را جمع کری صفات المومنین قبل تفسیر سلورمدار ہے کہ کلمات دمراسری امتحانات فی الدعوت و تبلیغ دتا پر دعوت کی سب مصیبتوں نے پیش راغلی دی غٹ غٹ مصیبتوں نے ادے پائے کہ پورا پاس سے اغم پا قرآن کریم کشتا اغسر اول دی صورت کے برائشی محاجہ دلوی بادشاہ سرا ورد نمروز سر محاجہ کرے اور پڑھ کرے سمبو ہیتا داودی صورت کی رائشی 255 کی دویم محاجر دا قوم سر صورت انعامت آیت کی قوم سر مناظرہ کرے دا ایم پڑشی دی درم مہاجر اخبر پلار سر سورہ مریم شپک سلوی خیات کے ایم غلقڑے نو غصہ شوئے ورطا سلوم بیا صبر دے پری چاہیو بچے دستانا زول بچے اسماعیل سرد اخبر مورنا جری سرا پا صحرا کی دے رکا سورہ ابراہیم و دیر شہاد کی دا گران کار دی ذکر حدیث بخاری کرانی کلچ دیئے پری خور پتہ شاٹ دے کی شائق رضے تروان شو مور دے اسماعیل السلام تی اے ابراہیم تم چا تپرے دے آو بہت شاطانہ قتل پدریم دل داو خیار آوا دے تپوس بل شانو کو اللہ عمر کا بحاظ آیا اللہ تا تدا عمر کرے رہے ابراہیم مخرو گرزو آو کنا نام سم خضا آگے بس زن از اللہ الدیون زفا مخرے خواہ
اللہ چې الله دې موږ نه بربادي دغه صبر میں اور لوی کلمہ سلام صبر دے پور باندې سورۃ انبیاء کی آتش پیتا وره او تبل کړي ورته غرزولې پنځم دار او شپږم ہجرت کو اللہ خپل وطن سورۃ صافات کی راضی عنکبوت کی راضی اوم سره صبر دے بذبح الولد بشیر حلال کا دام ډیر ګران کار ان هذا له البلاء المبین اتولنم خلال البلاء تو ډیر غټ امتحان دی دا ټول کلمات دے لفظ کلمات کے داخل کر ټول تفاسیر دار ابراہیم یو مقام شو په امتحان کے ممتاز راغلے اول نمبر نمچت راغلے قال انی جاعلک للناس اماما او فرمائے اللہ تعالی از جوم تا دخل کو پارا امام ګور ظاهر خدا چرے نعمتونه رسد امام کو دری کمالات نبات بیا اشارہ شدے تو چاو امامت ایک کسبی مراد دے حضرت امامت دا مراد بیان نبوت نہ نے لیکن نبوت پا کسب سر نہ حاصلی کہتے امتحان ورکنو نبی بشے سند بدر کی دا نبوت ہاں امامت چرے پر کسب سرا پر تکالیف سرا حاصلی بنا دا امامت دا مراد سی دا سی نبی چروس اللہ تعالیٰ دا آغا اولاد کے انبیاء علیہ السلام راو سیروں اور دی تیلو دد تابداری کوئے اتبع ملت ابراہیم حنیفہ دے امام دے مانے مطبوع لے کر دا امامت غیر نبوتی ترٹک درا کسبی دے محنتون سڑیو کی نمیاد خلق امام شکر دویم قولدار چی امام نہ مراد ہے کہ نفس نبوت امامت النبوت وتوئی امام بانے نبیان نبی امامی بیا دے کہ قالا دے کہ فیضک نہ راوڑے چھ دا پکا سب سن نہ حاصل دا جدا صفت دا مستقل دا مخنا چی جوڑوں دا تاخل کو دا پارا امامن پیشوا مان نبیم کہ خلق بستا اتباع کئیم اگر شدا بیا مستقل صفت سے بنے بانے ہوں امام قرآن کریم کے وہ کرت راوڑے جمع راوڑے متن پینز کرت اور دری مصداقات دی پینز نہ وہ مصداقات امام کرسی امامت النبوت لیکن سورہ انبیاء کی طرح ہویا جعلناہم ائمۃ انگا انام بیا جو کرو دویم امام تورات تویل رے کتاب انگوری امامی دور سیاد دا سورہ ہود دریم امام کل جرنیلی سڑک توی جرنیلی سڑک اور سڑک چی موٹروے چورتوی سورہ حجر کی رائی نہ ہویا کلب امام مبین سلورم امام ہر یو مقتدا دا خیر و دا شر دوئی سورہ اسراء بویا کے ندعو کل اناس بامامہم پنزم امام ائمہ لکھی نیکان و خلق تا کہ دعوت الخیر کی اگر چہ انبیاء نہیں اگر سورہ قصص کی رائیں پنزایات کی فدی معنی بانے زمین پا امت کی رائیں ملی ائمہ محدثین ائمہ مجتہدین دعوت د خیر کړه دا قوم تا شپږم امام کله مقتدا د کفر ته وي او جمع ائمتون کی راضی ائمت الکفر سورہ قصص یو صلیح کی وم امام کله لوح محفوظ ته امام مبین سورہ یاسین 12 سے یاد کی نو په دې مقام کې موږ د تفسیر وکړو یا خو امام دے بعد النبوت
پدے معنی شروع تو انبیاء تو حکم نہیں چیز تابعداری کوئے آیا پدے معنی بانے چمامن بانے نبی مستقل کلام شویا قالوا من ذریتی ابراہیم علیہ السلام یہ دعا کی اور دعا الفاظ دی من ذریتی مانے اجعل من ذریتی ائمۃ اگردو زماد اولاد نسب بیان کو ان کی دین زما اولاد کے ائمہ دین اگردو کرنا دا دعا نے ولی کئی در مقصد دا ہے کہ زما دا دین پما بن ختم نشی دا دین جاری شي دا سے در قیامت پورے نو د دین د اجرا راضی با انبیاء سره دې د بارے دعا کړو من ذریتی اجل من ذریتی ائمۃ دې د بارے چې دا دین جاری پارشي ذریت د زران ماخوذ ده سو کوئی د ذرہ نہ ماخوذ دے ذرا کشیم خورول تو یہ خورول ذریت سی مانے خوار وار انسانان دے تو ذریت وہی کا پدے معنی بانے بیا آدم علیہ السلام پکی داخل لے اور د ذر زور نہ مرادی ذریت سری مانے ذرات و پشان عالم الارواح کے اللہ ذرات پشان پیدا کری ندذکر اکثر راجی بمانے اولاد من ذریتی قال لا ینال عہد الظالمین اللہ فرمائے ان رسی زمان عہد ظالمان تام لا ینال عہدی عہد نہ مرادے کی وعدہ نہ بلکہ عہد نہ مرادے مرتبہ نبوت چامخ کے لفظ امامن کی معلوم شو ظالمین ویل کی متقی گناہ گار ہوتا کہ کافرانیوں کا مشرکانیوں کا عام گناہگاری غور قول مفسرین میں استدلال کرے اگر دعا کرے کہ اللہ زما اولاد کے انبیاء گردے اللہ رد کرے نہ گورے دعا دا رد دعا نہ بلکہ دا تقسیم دے کہ ابراہیم استاپ اولاد کے بدو قسم خلقی یو قسم خلق با محسنین نو ٹھیک دائلہ بزن نبوت ورکوم محسنان لنبوت ورکوم لیکن بل قسم بپکی ظالمان ظالمان لزن نبوت نہ ورکوم گئے ادا تفسیر سورت صافات کشتا چاند فرمائے لیو من ذریتہما محسن و ظالم لنفسہ مبین دایو سب دولت سیاد کی دولاد ابراہیم اسحاق نا دو تن دی دو قسم خلق دی او محسن نے بل ظالم نے نو دیدے کہ اللہ تقسیم تے اشارہ اکڑا ستا اولاد کی جکم ظالمانی نائلہ با نبوت نہ اور قوم محسنان لور قوم اگر جانب دو ثبوت والے ذکر نہ کر حکمت دا سونے چ محسنان لذ نبوت ور قوم ذکا تو بیادا مانا شر محسن نے نبی ہر محسن خو نبی نے وہ جانب سلبی ذکر کئی کل جانب سلبی مقصری حدیث کرائیں اور سڑے رہا یا رسول اللہ محرم سڑے بکمی جامعہ غندی حالت احرام کی ناوت جانب سلبی شوروں کو پلان کے بنا غندی اور پلان کے بنا غندی بولے ابل تبقل بیا معلومی کر دیکھے ہوئے ظالمان گناہگار خلق تا حد نبوت نہ رسیم دین دا مسئلہ رہو تھا بے زائم دتری کری
دل کشاف والا خپشے مخی د واقعہ آدم علیہ السلام کی د کشاف والا لگے اتباع کرے جو انبیاء علیہ السلام قبل نبوت نے گناہ کی گی اب بعد نبوت نے کی دیدے کی خیال شیر اندر توئی دایت دلیل لے بڑے معنی چ انبیاء علیہ السلام قبل نبوت پاک دی بیات معلوم شو ول اللہ ظالمان مانے گناہ گار چ گناہ کڑی اعلی نبوت نور کو سمانا نبوت نمخ کے پاک دے گا دا استدار روح المعانی لکھلے وَيَجْعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ. آیت میں عنوان سرے ذکر و عظمت البیت، عظمت شان البیت، تابادون کی شان خوبیان شد ابراہیم علیہ السلام کما بادی چی جوڑا کڑے راشد عظمت وارے بولے دعوت دے یہود نصارا مشرکین تک ذکر دے عظمت دے بیت اللہ پدری طریقوں مانی کئی دری طریقے یو دے مصابتن بلے امنن بلے مسلح نو دارنگے دے پر دری عبادات متعلق کئی دان در عظمت شان دے مصابتن دصاب یسوب نرے صاب یسوب اصل کی ہوئی رجوع تا مصابہ ہوئی لکھی آغازیتا چی پا دیدان بانے دچا زڑن نہ مڑی گی زڑے ہوئی چیز بیار آلے واقعی کعبہ دا سیدہ کا مسجد حرام یو زلڑشی سڑے بیار دا نوی شی بیار آنگلے نا بیاری شی بیار آگلے اور ٹکے سڑی وسرسی چاہت تکال کے وزیری کئی والے جامع انزل بکار دی کنا سڑے جامع منی سو دخیر و نزان لری کول بکار دی اور دیر پارم سڑے دعاو کی جلہ مونگ دور تفسیر کو دیر پارم دعاگان غوختلی حرم کے ہیں کہ اللہ مونگ احسن توفیق راکی ذکر دیر گران کار نزلو غواری سے سڑے بیا لڑشی ذکر ہوتا مصابہ ہوئی زید دورات دو زید واپس کی دلو ابن جری دامانہ مجاہد ابن عباس نے نقل کئی سو کوئی مصابہ نفس زید جمع توئی زید جمع سو کوئی مصابہ نفس زید ثواب توئی نو ټول خبرې پکشتا کا بیاوی و امنا امنن منس ذا موضع امن ذات امن مامن مراد دے زید امن د لوٹ مارنا او د ظلمنا جاہلیت کے منا خبر ہوا سورہ قصص کے آرانی و پنزوس کے اور پہ اسلام کے منا سیدھا چپائے کی لوٹ مار نشترے ظلمنا نشترے تردے چخکار کولم پکی نشترے بوٹی بریک کولم نشترے دغ تعامن شرعی ہوئی پدی کی ذکر دال بیت نہ مراد ور ټول حرم دے ذکر حکم نہ ټول حرم دے یاد کعبیم نہ کرے چې سورہ مائدہ 95 کے دا حرم ذکر کرے جعلنا حرمنا آمنا اور دا صفت سورۃ آل عمران وہ نبی کے ذکر کرے دا صفتنا بیت المقدس کی نشتا مسجد نبوی کے نشتا دا مختص تھی کعبہ بورے نو کله چې مونږ ګرځولې بیت الله او ټول حرم زید دوراتو یا زید جمع کېدو زید ډېر ثوابونه د خلکو لپاره او زید امن دریم دا واتخذوا من مقام ابراهيم مصلى
دسنگ عطف کی بما قبل امر خو انشاء په خبر نہ عطف کی دیکھ قلنا مقدر دے وقلنا اتخذوا من مقام ابراہیم مصلی اور منگتا میری چونی سے خلقوں د زید و ابراہیم د زید و درزلو د ابراہیم السلام نہ زید مانزم یا زید دعاگان دام منگ مستقل حکم کرے مسابطہ امنن کی اصل معنی شرعی معنی کونی دوار داخل وہاں اب پدے کی صرف معنی شرعی دا ذکر دائنا پلہجہ کی جدا مقام دمیم زور شرائشی کرنا زید او دردلو توی قیام اور پیخ شپی ہوئے مقام ہوئی زید درے کے دیرہ کے دیرہ تک کودری کے بکی ہوکنا سکم لاستی ہے تم مقام ہوئی ارگر ازام مقام دے کمزے چی ابراہیم السلام اڑاڑ دے ندادو دردو یو خاص دے دے یو حدیث کی منائے تفسیر آگلے گٹ رائے چی ابراہیم علیہ السلام پائے بانے وہ درے دو اور اسماعیل علیہ السلام بولا گٹ اور کو لے دو وہ برکی خودے وقت آبادے کی آگے تو مقام ابراہیم ہوئی اس معاشتا سو فاصلہ بانی دکابے نے اس یہ خیرے نخی دا قدم دا ابراہیم علیہ السلام پکی و غز اکثر آج سلی دلی نو پائے سر زید مانز سمانا من دا پار تبعیز دے مانا اندہا عند اودائے قریب پا سنت سلام عالم دے چی نبی سلام فرمائل خلف المقام دورکار چو کے نو خلف المقام بیا نا طواف چو کے نو شاعت دا مقام ابراہیم نہ دورکاتو کے دا حکم پر آیت کی داخل ہو اگر چھپائے پورے یہ وجوب نشت کاز ہے کہ کئی کمسر حرام کے بل ہے کہ گئی کٹول حرم کے گئی دام جواز دے پنی زبانی چیز حرم نہ بار لڑشی میں کولشی خدوائم مقام ابراہیم سے تو زید اور رزلوں پر طریقہ عبادت نو مصلی نامراد دے زید دعاگان تو صلاۃ دعا تم ہوئی نمانا دادا اونی سے تاسو دم زینو دودرے دو دے ابراہیم السلام نہ زید دعاگانو اس دعام شا ابراہیم السلام ٹک دا بیت اللہ سر مولار دے دعائے کڑے دا صفا کی مولار دے دعائے کڑے دا مروا کی مولار دے دعائے کڑے دا منا تم راغلے کا عرفات تم تلے مزدلفی تم تلے دعاگانی کڑی کنا دا ټول حج ته اشارہ شو خبیا ار ټول حرم د بیت الله متعلق عظمت شو دا خدری نقطے شو دا بیت الله د عظمت بیاوی واحدنا الی ابراہیم و اسماعیل ان طهر بیتی دا عطف دے مخی جان نہ باندھے عہد پاسل کی امر واحد ہوئی عہد آسیسوئی شدائی وفا بیا لازم ہی کنا ذکر بطریقہ راحت سر ذکر کر مونگا حکم کرو ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام تو خبریں چھ پاک ساتھ تحتا سمادا کو اور دیدوار تو وحی وا چھ ددے لحاظ بخامخا کوئے تو ہرا دامان چھ اسے پاک کے او پلیسیو نو کنا کو پاک کے ساتھ ہے اگر ٹک دا چاپ پلیت کڑی نو بیا میں پاک کوئے مشرکین عرب پلیت کرو پا شرک سرا رسول اللہ علیہ وسلم قدرت چرائن آگئے پاک کنوی شرلتے نو پاک ساتھ ہے پاکی بیعت با قسم ہے تطہیر بیعت والا قسم ہے یو پاکوال رانے چی بلیتی بکی مفرید ہے دا خدا اللہ ہر مسجد سردا حکم دے اکثر دا گندشی نو پاکی کہ
دویم پاکی معنوی روحانی اغسر د شرک نے پاک کے د شرک نہ سوک شب تپرے کی شرکوں نے کی برے ذکا ابراہیم علیہ السلام تیرو اللہ تشرک بیم یہ سورہ حج پگیشات کی راضی پاکوال ارادے زمان سر شریک سو تاسم مجوڑا ہے بل سوک جوڑنا کی مقصد دا بیت اللہ مویل دارے کہ دا شرک نہ پاک ہو ساتے شرک بری رہتے ملک شرک میں کوئے دا طہارت دا صد پار ہے دارے دا اللہ دا عبادت دا پارا مقصد دا طہارت اصل کی سرے پاک ساتے زمان دا کور دا عبادت دا پارا دا عبادت دا شرک پزے کی خود ناروائی کر دیا مناسبت ہو کم دی دری عبادتوں نے لی للطائفین والعاکفین ورکع السجود دا پار دا طواف کو ان کو دا پار دا اعتکاف کو ان کو دا پار دا رکوع و سجدہ کو ان کو جدید دا پار دا پاکوالی مناسبت دارے دی عبادات کے عبادات اللہ پاک زے بکار رہے کہ نجاستو نم پاکی و دا شرک نم پاکی جاری کی ترتیب دے دا اخص الاخص فالاخص على سبیل التنظر بیان طواف چرے دا اخص ببیت اللہ طواف یو دا سے عبادت دے صرف بیت اللہ پر خاص دے تدے پر حنفی علماء میں لکھی بحرائق وغیرہ سوک چھ طواف کی بغیر دا بیت اللہ نہ دا قبر طواف کی نجخ علیہ الکفر بعضو کی لکھی کافر کی پدمانے خو یرد دا کفر دا قبر دا نبی دا بلی کوٹے دا اسی طواف نیشہ شرع کے دا طواف بیت اللہ پر خاص تھے دا معاہدین اول کار دے التکی دو امدار چار وقت طواف نشو کو لیں والعاکفین اعتکاف کو ان کی عدد دی رئی دا پار دا بندہ گئے ان جورانی دا غزے عاکف دا وقوف نماخوز دے وقوف ہوئی بندے دل ہوتا و دے رکھے دل ہوتا وقوف بیاد شریعت اصطلاح کے الاقبال علی شیء علی سبیل التعظیم الاقبال علی شیء واللزوم علی سبیل التعظیم یو چیز تا توجہ و لازم نیول دا تعظیم پتور باندے عرف کے لیے تو وقوف و اعتکاف ویلی کی اور شریعت اصطلاح کے بیا اقامت کول ہے شخص دی په مسجد کے د پار د عبادت کول ہے په شروط مناسبہ دا وقوف د اعتکاف په معنی باندې سورۃ حج کی راله پنځه شیات سوان العاکف فیه والباد العاکف من المقیم اور دا وقوف شرکی راله سورۃ طه کے 2 آیات کے بنی اسرائیل جو پائے سخیبانے وقوف کا سخیدت دے رہا ہوں بس شاپی روے توافونم کول دد مراد سے غردان دد اعتکاف شرعی مراد دے جماعت تلر سے مزہ حرام تھا طواف ہو گئے اول کو طواف غرنے طواف نہ کہ آئے نستڑے شن بیارا شکینہ پنیت دو اعتکاف انما الاعمال بالنیات امام محمد باہناف کے وئی تاو چی جماعت تلڑ شے جماعت تے او 15 منٹ پاتی نیتو کا چیز اعتکاف کو مو 15 منٹ 10 منٹ نو دوڑ فائدے بری وشی کر مدارنگ مسئلہ حرام کے مدارنگ اعتکاف شریعت تا روزہ کے مو تک اعتکاف سنت اگر چاہ عاکفین بل اماندار شاہ المقیمین آسو کی عدت دے رہی ولی دا عبادت دبار دے رہی کر دا بیا دا سے عبادت دے چھ پا مسجد پر خاص دے اگر چھ کعبہ پر خاص نہ دے وہ سو خصوصیت پا کشتہ کا نار زین کی پا غارون کے اعتکاف نہ کی
درے میں عبادت دے رکوع کا ان کے اور سجدہ کا ان کی دا کہنا دا صلات نا آسوک چی منز کئی منز دا مانزو والا دا پارا بیت اللہ پاک کے داولے منز واضح کی خو لیکن خاص دے پا مکہ پوری پا کعبہ پوری بے اعتبار القبلہ دیو برکو سیدھا ٹولو کی قبلی تمخکی کا ندے بیت تا چھپری کے شرک کر ڈئی نو بے سنگ اور تمخکی دد تے بیا دمانزر پارا رکو سیدھا ذکر کر صرف بولے آج سڑے شیولاڑی میں پتہ نہ لگی جنہیں منسکی آؤ کہنا کہیں پتہ کل لگی رکو سیدھا کئی سڑے پتہ لگی رام منسکی دا سے آج جنہیں سورت حج کے مراغلے لیکن بائے کی ویلو للقائمین والراکعین والرکع سجود خلق چے دغل الطائفین والقائمین طواف کی اولاڑی اور رکوع سجدے لگئیں قرآن تک القائمین دیدے کی ندی ویلی التک عاکفین ندی ویلی دے وجہ التدائن نمخ کی آیت کی عاکفین اشتا العاکف فیہ والباد بس پائیوان اکتفا شوا نزے خالی پارش نو قائمین اور سروی چی پورا منہ سے اشارہ شکن قیام اور رکوع سجدہ اور داو چون کی دائن ابتدائی صورت مخ کے نو پری کہ عاکفین یو خاص عبادت دین ذکر مخ کے ذکر کا طواف پسی اور دمانزنا خاص دے اور طواف نہ عام دے لگ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُم بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ قَالَ وَمَنْ كَفَرَ فَأُمَتِّعُهُ قَلِيلًا ثُمَّ أَضْطَرُّهُ إِلَىٰ عَذَابِ النَّارِ وَبِئْسَ الْمَصِيرُ